بریک توں بعد جی آیاں نوں۔ اک واری فیر اسیں مسرت کلانچوی جی ہوراں دے نال گفتگو دا سلسلہ دوبارہ توں جوڑنے آں۔ تے تسیں ایہہ دسو، تہاڈے ہسبینڈ نے تہانوں کس طرح دی سپورٹ کیتی تے بچے کنے نیں؟ کیا تہاڈے بچیاں چوں کسے نے کوئی آرٹسٹ یا رائٹر بنن دی کوشش کیتی؟ تے نالے پتہ لگا اے کہ تسیں پینٹنگ وی کردے او۔ جی، میرے کول فائن آرٹس سی کالج وچ، تے بچپن توں میں مصوری کر رہی ساں۔ جس طرح میں دسیا کہ میرے ابا جی میرے کہانیاں بڑے، مطلب خوش ہوندے سن ویکھ کے رسالیاں وچ۔ ایسے طرح نال اوہ جدوں میرے تصویراں ویکھدے سن کاغذ تے بنیاں ہوئیاں تے بچیاں دے اخبار اس رسالے چ بھیج دیندے سن، تے اوہ میرے تصویراں وی بچپن توں چھپ رہیاں سن۔ تے اس طرح فیر میں کالج چ آ کے ایز سبجیکٹ فائن آرٹس پڑھیا۔ تے اوہدے بعد مصوری دا میرا سلسلہ شادی دے بعد وی جاری رہ گیا سی۔ میرا اک بیٹا ہے تے اوہ وی میری طرح ہی بچپن توں تصویراں بنا رہیا۔ اوہدے بہت ہالے تصویراں میرے کول محفوظ نیں۔ اوہدے بعد اوہ جیہڑا ہے اوہنے اس پاسے وی کہانیاں وی پڑھدا سی، بچپن توں ہی رسالے وغیرہ پڑھدا سی۔ تے جدوں اوہنے میٹرک کر لیا تے اک کمپیٹیشن شروع ہویا سی، نیشنل بک فاؤنڈیشن نے کرایا۔ تے اوہدے وچ اوہناں نے کہیا سی کہ بھئی بچیاں واسطے کتاباں لکھنیاں نیں۔ تے ایہدے وچ شرط نہیں سی کہ کوئی بچہ ہی ہووے، اوہدے مقابلے تے وڈے وڈے پروفیسر، ڈاکٹرز وی موجود سن۔ تے اس طرح جیہڑے اوہنے اک کتاب لکھی انگلش وچ، پولیوشن اینڈ سلوشن۔ واہ۔ تے ہاں جی، اوہ کتاب نیشنل بک فاؤنڈیشن نوں بھیجی تے پہلا انعام جیہڑا سی کسے ڈاکٹر پروفیسر نوں ملیا، دوسرا پروفیسر نوں ملیا تے تیسرا انعام جیہڑا ہے اس بچے نوں ملیا جیہڑا ہالے فرسٹ ایئر وچ پڑھ رہیا سی۔ Very good. تے میں سمجھنی آں کہ اوہدے واسطے اک بڑا آنر ہے۔ تے ہن اوہ ماشاءاللہ کمپیوٹر انجینئر ہے، سافٹ ویئر انجینئر ہے۔ اوہنے اپنی وی سافٹ ویئر کمپنی وی بنائی ہے تے نال نال اوہ ماسٹرز وی کر رہیا، اگے اوہدا پی ایچ ڈی دا ارادہ ہے۔ تے اوہدے وچ وی جیہڑا نا لکھن پڑھن دا ذوق ہے یا تصویراں بناؤن دا، اوہدے وچ وی ٹرینڈ موجود ہے۔ اچھا، تسیں ہن ہور سانوں دسو کہ تسیں جنے وی ڈرامے لکھے یا ہن تک تسیں سیریل لکھ رہے او، تے تسیں پنجابی چ لکھ رہے او، سرائیکی چ لکھ رہے او یا اردو دے وچ لکھ رہے او؟ اپنے ڈرامیاں دے بارے تسیں کجھ دسو۔ ہاں جی، ایہہ ہے کہ بہاولپور وچ تے میں زیادہ تر سرائیکی وچ لکھے سن، اردو وچ وی لکھے سن، لیکن زیادہ تر سرائیکی وچ۔ میرے کول پروگرام ہوندا سی سیانی سوانی، جیہدی میں کمپیئر ہوندی ساں، تے ہر مہینے اوہدے چ اک ڈرامہ چلدا سی، اوہ میں ہی لکھدی ہوندی ساں۔ جدوں میں لاہور وچ آئی آں، ایتھے میں زیادہ تر اردو وچ لکھے نیں۔ میرے 10 ڈرامہ سیریل تے اردو وچ ہی چلے نیں۔ دو ڈرامہ سیریل میرے سرائیکی تے پنجابی وچ چلے نیں۔ جیہڑا سرائیکی دا ڈرامہ سیریل سی پرت، اوہ پی ٹی وی لاہور توں چلن والا پہلا سرائیکی ڈرامہ سیریل سی۔ واہ۔ ایہہ مینوں ایہہ وی اعزاز حاصل ہے۔ اوہدے بعد میں فیر پنجابی وچ ڈرامہ سیریل لکھیا بوہے تے باریاں۔ واہ واہ۔ تے اوہ اینا ہٹ ہویا سی کہ چار دفعہ پی ٹی وی لاہور توں چل چکیا۔ ہاں جی، اوہ تے میں وی ویکھیا سی۔ جی۔ ہاں جی۔ تے اس طرح میری پنجابی نال یا سرائیکی نال جیہڑی محبت ہے، اوہ وی جاری رہی۔ ہاں جی، اوہ جڑتاں تے فیر نال نال ہی رہندیاں نیں نا۔ جی۔ تہاڈے ڈرامیاں دا جیہڑا ٹاپک ہے، اوہ کس قسم دا ہوندا سی زیادہ تر؟ میں جیہڑے معاشرے وچ کھلرے ہوئے مسائل نیں یا جیہڑے ساڈے محرومیاں نیں یا ساڈے جیہڑے بے انصافیاں نیں، اوہناں نوں میں فوکس کیتا ہے، اوہناں نوں میں موضوع بنایا ہے۔ تے جیہڑے میرے ڈرامے ویکھن والے نیں، اوہ کیونکہ میں عورت ہاں، تے ظاہر ہے کہ میں عورت دے مسائل دے بارے چ زیادہ اچھا لکھ سکدی ہاں۔ میرے ویکھن والے ایہی کہندے نیں کہ جیہڑے تے عورت دے مسائل دے اُتے یا اوہدے محرومیاں دے بارے چ یا عورت دی سٹرگل دے بارے وچ، عورت دی کامیابی دے بارے چ جیہڑے ڈرامے لکھے نیں، اوہ زیادہ ہٹ ہوئے میرے۔ تہاڈیاں لکھتاں دے وچ وی جیہڑا اے عورت جیہڑی اے اوہ بہت زیادہ نظر آندی اے۔ بہادر نظر آندی اے۔ ہاں جی، بہادر نظر آندی اے، کم کار کردی نظر آندی اے، محنتاں والی نظر آندی اے۔ تسیں خود وی بڑیاں محنتاں کیتیاں نیں تے تسیں اپنے کالج دا جیہڑا سفر اے اوہ وی کجھ ساڈے نال سانجھا کرو۔ جی، میں گورنمنٹ کالج برائے خواتین حاصل پور توں اپنی جاب دا آغاز کیتا سی۔ جدوں میری شادی لاہور ہو گئی، فیر میرا ٹرانسفر وی لاہور ہو گیا۔ ایتھے گورنمنٹ فاطمہ جناح کالج چونہ منڈی لاہور وچ میں زیادہ تر میرے 25 سال جیہڑے نیں اوتھے گزرے نیں۔ تے تقریباً اوہدے بعد میں فیر جدوں میں پروفیسر ہوئی، 19 گریڈ مینوں ملیا تے میں فیر ایتھے آ گئی، گورنمنٹ کالج برائے خواتین گلشن راوی وچ۔ ایتھے میں ایز پرنسپل، وائس پرنسپل رہ گئی ہاں تے ایز پرنسپل جیہڑا ہے ہن میری ریٹائرمنٹ ہو گئی ہے۔ بہت اچھا۔ تے تہانوں اپنا ایہہ کالج دا جیہڑا سفر اے، اوہدے وچ بہت ساریاں تہانوں بیبیاں ملیاں ہونگیاں، بڑیاں کڑیاں بڑیاں چنگیاں چنگیاں ملیاں ہونگیاں، جنہاں دیاں تسیں سٹوریاں جیہڑیاں نیں کڈھ لئیاں ہونگیاں، کیونکہ رائٹر نوں ہمیشہ جیہڑا ہے نا۔ صحیح ہے۔ میں بلکہ ورکنگ وومن they اُتے وی اک پورا ڈرامہ سیریل لکھیا سی مسافت، تے بڑا ہٹ ہویا۔ اوہدے چ میرے جیہڑے سٹاف روم وچ بیٹھ کے میرے کولیگز اپنے مسائل ڈسکس کردے سن، میں اوہ سارے اوہناں دے مسائل جیہڑے نیں اوہناں نوں اک کہانی دا رنگ دے کے تے اوہدے مسافت وچ سارا پا دتا سی۔ لیکن ہمیشہ میرا بچپن توں ہی اج تک جو کجھ میں لکھیا ہے نا، میں کدی کسے دا اینڈ جیہڑا ٹریجڈی نہیں کیتا، کدے مایوس کن نہیں کیتا۔ میں کدے نہیں ایہہ وکھایا کہ سٹرگل آخر وچ ناکام ہو جاندی ہے۔ میں ہمیشہ میرے جیہڑے کریکٹرز نیں، اوہناں نوں بے شک میں بہت تکلیفاں وکھائیاں نیں، بڑی اوہناں دی سٹرگل وکھائی ہے، لیکن میں ہمیشہ ایہہ وکھایا کہ اوہ کامیاب ہوئے نیں۔ یعنی کہ میں ہر چیز نوں پازیٹو انداز وچ اگے لے کے جانی ہاں۔ تے ایسے طرح کالج وچ وی میری پرنسپل نوں پتہ سی کہ رائٹر ہوندی ہے، تے اوہ جتنے وی پروگرام ہوندے سن، ادبی پروگرام ہوندے سن، پنجابی ڈیبیٹ ہے یا ڈرامہ، اسی سالانہ اینول ڈرامہ کراندے ساں، اوہ میرے ذمے لا دیندے سن۔ تے میرا جیہڑا اک رائٹر ہون دا فائدہ سی، اوہ تے اس فائدے توں میں جیہڑا یا اس صلاحیت توں میں اپنے کالج وچ وی اوہنوں استعمال کیتا، اس صلاحیت نوں استعمال کیتا۔ تے مینوں خوشی ہے کہ میرا جیہڑی ٹیچنگ لائف ہے، اوہ وی بہت اچھی گزری ہے، ایز رائٹر وی تے ایز پروفیسر وی۔ 25 سال تسی چونہ منڈی کالج وچ گزارے نیں۔ میری تہاڈی پہلی ملاقات وی اوتھے ہی ہوئی سی۔ پنجابی ڈیبیٹ وچ ایز اے جج سدیا سی، مینوں اج وی یاد ہے۔ ہاں جی، تے تہاڈا اوہ 25 سال دا اس کالج دے وچ جیہڑا سفر ہے، تسی اوتھے کنے دوست تے کنے دشمن جیہڑے نیں دیکھے؟ اللہ دا شکر ہے، اللہ دا بڑا شکر ہے کہ اج تک میرا کوئی دشمن نہیں بنیا۔ تے مینوں سب لوکاں توں بہت محبت ملی ہے۔ میرے بہت دوست ہوندے سن، جیہڑا وی میرے نال بیٹھدا سی، اوہدے نال میری دوستی ہو جاندی سی۔ تے میں اوتھے بہت محبت، تے اپنے سٹوڈنٹس نال وی میری بڑی دوستانہ اک رویہ ہوندا سی۔ سٹوڈنٹس وی مینوں بڑا پیار کردے سن۔ تے اوہ جیہڑا پیریڈ ہے چونہ منڈی کالج دا، اوہ میری جاب the golden period ہے۔ تے اوتھے جیہڑا اسی جاندے ساں، نال ہی رنگ محل سی، اک دو ہور وی، شاہ عالمی وغیرہ، اسی شاپنگ کرن واسطے اوتھے جاندے ساں۔ تے مینوں فیر لاہور دے اندرون شہر دے کلچر نوں وی سمجھن دا یا اوہنوں ویکھن دا اندازہ ہویا۔ میرے جیہڑے کئی ڈرامے، سنگل ڈرامے میرے جیہڑے چلدے سن پنجابی دے، اوہدے وچ میں کم از کم جتنا وی نظر آندا سی مینوں اندرون شہر دا ماحول، اوتھے اوہ ماحول میں اپنے ڈرامے وچ پاندی ساں تے اوتھوں دی کہانی لکھدی ساں۔ اک لکھاری دے کول بہت ساریاں چیزاں ہوندیاں لکھن واسطے، لیکن اوہدے کول ہور وی بہت ساریاں ایسیاں چیزاں ہوندیاں نیں کہ اوہ اوہنوں اوسے طرح ہی آبزرو کردا ہے جس طرح عام بندہ کردا ہے، لیکن لکھاری دے کول چونکہ ویژن زیادہ وڈا ہوندا ہے تے اوہ زیادہ کر سکدا ہے۔ تے میں ایہہ چاہواں گی کہ تسی ایہہ دسو کہ تسی 25 سال جیہڑے اوتھے گزارے، اوہدے وچ تہاڈے جنے وی کم سن، اوہنوں کس طرح کالج والیاں نے سراہیا؟ نہیں، مینوں ایہہ بڑی خوشی ہے۔ مینوں جیہڑے ایوارڈ ملدے سن، میرا کالج مینوں ٹریٹ دیندا سی، یا مینوں بہت میرے جیہڑے پرنسپل سن، خاص طور تے میں ذکر کراں گی مسز راحت عرفان دا، ڈاکٹر طاہرہ دا تے مسز شمع سلمان دا، کہ اوہناں نے میری بڑی حوصلہ افزائی کیتی۔ مینوں کوئی ایوارڈ ملدا سی یا میری کوئی کتاب چھپدی سی تے اوہ میٹنگ وچ بہت اپریشیٹ کردے سن۔ تے ایوارڈ ملن تے تاں خاص طور تے اوہناں دی طرفوں مینوں گفٹ وی ملدے سن، مینوں دعوت وی ملدی سی۔ تے میں سمجھنی ہاں کہ جس طرح مینوں گھر وچ والد دی طرفوں حوصلہ افزائی ملی، ہسبینڈ دی طرفوں ملی، مینوں کالج وچ وی اپنے سٹاف یا اپنے پرنسپل دی طرفوں بڑی محبت ملی۔ اوہدے بغیر میں اگے نہیں ودھ سکدی ساں۔ میں ایہہ سمجھنی ہاں کہ اگر تہاڈا باس تہانوں پرمیشن نہیں دے رہیا یا ذہنی طور تے تہانوں ٹینس کر رہیا ہے، تے تسی کدے وی اچھے رائٹر نہیں بن سکدے۔ لیکن شکر ہے کہ مینوں ہمیشہ اچھا ماحول ملیا تے اچھے لوک ملے نیں۔ اچھا، تسی پینٹنگ بڑی سوہنی کردے ہو، تہاڈیاں دو تن میرا خیال ہے ایگزیبیشن وی ہو چکیاں نیں الحمرا دے وچ۔ جی، جی۔ تے تسی اپنی پینٹنگ دے بارے دسو کہ تسی اوہ کدوں سٹارٹ کیتی تے کی تہانوں لگدا ہے کہ تسی رائٹنگ چھڈ کے تے پینٹر بن جاندے؟ نہیں، ایہہ سی کہ جدوں میں تہانوں دسیا کہ میں کالج وچ فائن آرٹس پڑھدی ساں تے اس زمانے چ میں کافی پینٹنگز بنائیاں سن، لیکن بعد وچ کجھ ایسی مصروفیات ہو گئیاں میریاں، ریڈیو دی وجہ توں مصروفیت ہو گئی یا شادی دے بعد میں لاہور آئی تے ٹی وی دے ڈرامے لکھے یا گھرداری سی، بچہ سی، تے میری کافی مصروفیت رہ گئی۔ تے ہن میں سمجھنی ہاں کہ میں ایسی سٹیج تے آ گئی ہاں کہ میرے کول ٹائم ہی ٹائم ہے۔ ہن میں زیادہ، میرا اک ایہہ خیال آیا کہ مینوں واپس اس دور وچ چلے جانا چاہیدا ہے جیہدے چ میں پینٹنگز بناندی ساں۔ تے لیکن تھوڑی جیہی مینوں پریکٹس دی ضرورت سی، اوہدے واسطے میں الحمرا وچ کلاساں لئیاں پینٹنگز دیاں۔ اوتھے میرے بڑے اچھے مینوں استاد ملے، امجد نعیم صاحب نیں، زرمینہ ہے۔ اوہناں توں میں مزید انسپائر ہوئی یا اوہناں توں میں مزید سکھیا۔ تے اوہدے بعد میں کافی ساری میری پینٹنگز ہو چکیاں نیں، جیہدے دو نمائشاں الحمرا چ لگ چکیاں نیں۔ اوہدے وچ وی زیادہ تر جیہڑا موضوع ہے میرا لینڈ سکیپ ہوندا ہے یا جیہڑے ساڈے معاشرتی مسائل نیں، اوہناں نوں میں پورٹرے کرنی آں۔ تہاڈے نال گفتگو دا سلسلہ جاری رہے گا تے اسی اک چھوٹی جیہی بریک دے بعد فیر واپس آنے آں۔